ایک رکاب کے اندر قدم مبارک رکھ دیں، دوسرے رکاب کے اندر قدم مبارک جانا نہیں قرآن دا ختم کر دے ہو جا کو سبحان اللہ۔ یہ صرف کرے پا کے سونے علی نو خوش کرنا، کوئی ایک بندہ صاحب چا کوئی ایک قدر کی کتاب کے اندر کوئی صاحب سونے علی کڑا پایا ہوئے، سونے علی کڑا پایا، ایک بندے نے ملاقات کرن گیا سے دیکھا جو صحیح تے پیروں دے جو لمبے لمبے کڑے تے نال زنجیر پایا ہویا تے ٹرے جو صحیح جی میں رچ ٹرتے تے کھڑک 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 دی آواز آ رہی وہ جی میں قدم چاہے کھڑک دی آواز آوے، کھڑک دی آواز آوے، کھڑک دی آواز آوے۔ میں پوچھے خیر ہوئے اس جانے حضرت امام زین العابدین دے قیدی ہیں، اللہ اکبر۔ تو امام زین العابدین نے نماز دی پارو آکے، نہ قرآن دی پارو آکے، نہ روزے دی پارو آکے، نہ حج زکات دی پارو آکے، نہ پردے دی پارو آکے، نہ قرآن پڑھن دی پارو آکے، نہ اللہ پر دیاں دا پردہ کراموں دی پارو آکے، میاں کسے چیز دا نہیں آکیا۔ امام زین العابدین یہ دار رہتے میری محبت